معه أشداء على الكفار رحماء بينهم صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما وارزقني فهما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم انتہائی واجب الاحترام معزز مکرم علماء کرام اور بزرگوں دوستو، قرآن کریم فرقان حمید دی ایک آیت دا تھوڑا جا حصہ تلاوت کیتا۔ اللہ تعالیٰ تو دعا ہے کہ اللہ تعالیٰ مختصر جے وقت دے اندر صحیح مفہوم بیان کرن دی توفیق عطا فرماوے، پھر اللہ تعالیٰ سن مل کے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ مولانا شہباز قاسمی صاحب دامت برکاتہم العالیہ اور سیکرٹری صاحب بھی اسے تے زور دے رہے کہ تھوڑا جا بیداری دا ثبوت دیو۔ حضور علیہ السلام دا نام نامی اسم گرامی کسے نعت خان دی زبان دے آوے یا خطیب دی زبان دے آوے تو اچھی زبان آڑا کھان صلی اللہ اچھی بولو صلی اللہ علیہ وسلم۔ علامہ سخاوی رحمت اللہ علیہ دی ایک کتاب ہے القول البدیع، درود شریف تے لکھی حضرت نے القول البدیع، عربی دے اندر ہے۔ فرمایا لو قیل للعاقل ان کان فی صحیفتک اعمال جمیع المخلوق، فرمایا کہ اگر کسی عقل مند بندے نو کیا جاوے کہ اگر تیرے نامہ اعمال دے اندر ساری کائنات دے اعمال لکھ دیتے جان، تیرے نامہ اعمال دے اندر ساری مخلوق دے اعمال لکھ دیتے جان اور دوسرے پاسے رب دی رحمت لکھ دیتی جاوے، یہ آسان لفظ ہے، دوسرے پاسے رب دا درود لکھ دیتا جاوے، کس چیز کو پسند کرے گا؟ علامہ سخاوی رحمت اللہ علیہ فرماندے کہ عقل مند بندہ یہ کہے گا کہ میں نو مخلوق دے اعمال دی لوڑ نہیں، میں نو رب دی رحمت دی ضرورت ہے۔ اور دوسرے نمبر دے چند صدر آگے جا کے فرماندے، فرمایا رب نے دو چیزوں کا حکم دیتا، صلو علیہ وسلموا تسلیما، نمبر ایک درود، نمبر دو سلام۔ القول البدیع دے اندر علامہ سخاوی رحمت اللہ علیہ نے لکھیا، فرمایا کہ جنہیں حدیث ہے کہ من صلی علیہ مرتن صلی اللہ علیہ عشرہ، کہ جڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھ لے اللہ 10 مرتبہ نظر رحمت فرماندا ہے یا 10 رحمتہ نازل فرماندا۔ فرمایا اس طرح دی حدیث ہے کہ من سلم علیہ، جڑا بندہ میرے تے ایک مرتبہ سلام پڑھ دے تے اللہ اس بندے تے 10 مرتبہ سلام بھیج دے۔ اگے علامہ سخاوی رحمت اللہ علیہ فرماندے کہ کروڑ جنتاں تو بہتر میرے رب دا ایک مرتبہ سلام ہی کافی ہے۔
اس واسطے میں عرض کرنا کہ اگر کسی خطیب دی زبان تے کو حضور دا نام آوے لگنا صلی اللہ اچھی زبان صلی اللہ درود بھی آ گیا سلام بھی آ گیا بغیر کسی لمبی چوڑی تمہید گفتگو دا آغاز کرنے دنیا تے کوئی بندہ بھی آگے او دے آن دا ذکر او دے آن دا تذکرہ او دے آن تو بعد ہوتا ہے اور جس ویلے بندہ دنیا تو ٹر جائے تذکرہ ختم ہو جاتا ہے لیکن میرے محبوب علیہ السلام دی ذات گرامی بلکہ میں ہور ود کی کما میرے مصطفیٰ دی ذات گرامی اور میرے مصطفیٰ دے صحابہ دی ذات گرامی ایسی ذاتہ نے کہ جڑے حلے دنیا دے آئے نہیں سن لیکن ذکر انہاں دا پہلے بھی موجود سی اچھی بولو سبحان اللہ حضور دا ذکر بھی پہلے موجود اور میرے مصطفیٰ دے صحابہ دے ذکر بھی پہلے موجود اور ایسے ترتیب دے نال موجود ابو بکر عمر عثمان علی اور میرے محبوب علیہ السلام دنیا دے زندگی گزار کے 63 سالہ زندگی گزار کے حجرہ عائشہ دے اندر چلے گئے بندہ دنیا تے آوے دل جائے ذکر مک جاندہ تذکرہ مک جاندہ لیکن میرے محبوب علیہ السلام حجرہ عائشہ دے اندر قیامت تک جویں رب دا ذکر رہے گا ایویں نال میرے مصطفیٰ دا ذکر بھی باقی رہے گا مولانا بدر عالم میرٹھی رحمت اللہ علیہ ترجمان السنہ دے اندر لکھ دیں فرمایا حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے میں بصرہ گیا ایک شہر بصرہ ایک بصرہ فرمایا میں بصرہ شہر دے اندر گیا تے میں نو چند بندیاں پکڑ لیا کہن لگے کتھوں آیا ہے میں مکیوں آیا مکے دے اس بندے نو جان دیں جڑا نبوت دا دعویٰ کردا جے اکھے ہاں میں جاندہ انہوں محمد بن عبداللہ کہندیں صلی اللہ علیہ وسلم کہن لگے اگر تینوں تصویر دکھائیے پہچان لے گا اکھے میں کوئی زیادہ دیر دا آیا نہیں میں تو ہون تریا آ رہا اگر مینوں تصویر دکھا دیو تو میں پہچان لواں گا مینوں پکڑیا تے حجرے دے اندر لے گئے ایک گرجے دے اندر تصویراں دکھانیاں شروع کر دتیاں اے تصویر جے فرمایا اے میرے مصطفیٰ دی نہیں اے کسی اور دی تصویر جے ہے تے بھی تصویر والا بڑا سونا جے پر میرے مصطفیٰ دے حسن دا مقابلہ کردہ نہیں او دیا شانہ دا مقابلہ کردہ نہیں دوسری تصویر تیسری چوتھی پنجویں فرمایا مینو ساریاں تصویراں دکھا چھڑیاں میں کیا انہاں دے اندر اس بندے دی تصویر نہیں جہدی تصویر تسی مینو پوچھنے چاہندے جے کہن لگے میں میرا ہاتھ پکڑ کے دوسرے گرجے دے اندر لے گئے اور تصویراں تو پردے ہٹنے شروع ہو گئے میں کوئی خیال خطابت نہیں کر میرے سجنا رب توفیق دے دے مولانا بدر عالم میرٹھی رحمت اللہ علیہ جیڑا کوئی عام بندہ نہیں جس نو رب نے جگہ دے قبر دی دیتی تے جنت البقیع دے اندر عطا فرما دیتی دنیا کہندی دیوبندی مصطفیٰ دے عاشق نہیں میں کیا تو سجنا پڑھیا ہی نہیں اگر پڑھے خدا دی قسم جتھے تیرا علم مکدا جے اتھوں تے علماء دیوبند علم شروع ہو جانا جے تفسیرہ علماء دیوبند دیا سیرت دیا کتابہ علماء دیوبند دیا معجزات کتابہ علماء دیوبند دیا پیر مولا
مولوی علماء دیوبند دے کول جا کوئی ظہیر دکھا مینوں مرنا انور شاہ کشمیری رحمت اللہ علیہ دیا جس ویلے ختم نبوت کا معاملہ چلیا مولانا ظفر احمد عثمانی مولانا شبیر احمد عثمانی مفتی کفیت اللہ رحمت اللہ علیہ اور جناب بڑے بڑے غلام مرتضی حسن چاند پوری مناظر اہل سنت بڑے بڑے تیار ہو گئے اج قادیانیاں دے نال مناظرے واسطے جانا جے مولانا انور شاہ کشمیری کول ٹر گئے فرمایا تسی کلیاں جانا نہیں جتنی دیر تک کشمیری نال نہیں جائے گا انور شاہ کشمیری رحمت اللہ علیہ اور جدو پتا چلیا انور شاہ آ رہا جے کیوں باندھا سرخیل آ رہا جے کیوں باندھا شیخ الحدیث آ رہا پھر قادیانیاں مقابلہ کرن دی طاقت نہیں اے عربی دیاں عبارتاں پڑھے گا اے جناب پڑھن لگدا جے کئی صفحے زبانی پڑھ جاندا جے اور ہندوستان دا کوئی وکیل اے دا مقابلہ کرے گا نہیں مصر دے اندر گئے جا کے ایک بندہ لے کے آ گئے بندہ کھلو گیا اور لگیا مرزے دی نبوت دلیلہ دین حضرت پہلی دلیل ہے انا خاتم النبیین لا نبی بعدی قادیانیہ دا وکیل اٹھ کھڑا ہو گیا کہنے لگیا حضرت حدیث کہنے لگیا جج صاحب اے حدیث نو بڑیاں نے ضعیف آکھیا انور شاہ کشمیری رحمت اللہ علیہ بواسیر دا مریض ہے ہلے چل سکتا نہیں لیکن پھر بھی کہنے لگے کہ بندہ جڑا قادیانی وکیل جھوٹ بول رہا جے مسلم الثبوت دی عبارت پڑھ رہا جے فرمایا شرع مسلم الثبوت دی عبارت پڑھ رہا میں انور شاہ کشمیری کہنا ایک دجل تو کم لے رہا امام غزالی دا قول پیش کر رہا جے لیکن امام غزالی کہندے جڑا بھی حدیث نو ضعیف کہن والا او دی کوئی محدثین دے اندر وقت نہیں کہنے لگے تو کہویں 244 کتاباں دے مجمع دے اندر عدالت دے اندر حوالے دے کہ انور شاہ نے دس دیتا دنیا ایک پاسے ہو جائے علماء دیوبند کا مقابلہ نہیں ہو سکتا نعرہ رسالت یہ دیوبندیاں دا پیر بدر عالم میرٹھی رحمت اللہ علیہ ترجمان السنہ فرمایا حضرت جبیر کہنے لگے میں نو دوسرے گرجے چلے گئے پھر تصویراں دکھانیاں شروع کر دیا چل دے میں کیا بھی نہیں او بھی نہیں آخر ایک تصویر آ گئی بڑا سونا چورانی چہرہ بڑیاں پیاریاں زلفاں اور ایک بندہ پیر پکڑ کے بیٹھا جے توجہ میرے وال پیر پکڑ کے بندہ بیٹھا کہنے لگے جب میں تصویر دیکھی میں کیا ہاذا محمد بن عبداللہ اے محمد بن عبداللہ دی تصویر جے کہنے لگے پکی گل میں بھولدا نہیں اے دیاں زلفاں بھی اوئیو اے دیاں اکھیاں بھی اوئیو اے دا جناب رخسار بھی اوئیو اے دے ہونٹ بھی اوئیو اے جیڑا بیٹھا جے میری اگر گل تے گفتگو تے توجہ دتی ہوے صحابہ میرے مصطفیٰ دا ذکر بھی پہلے صحابہ دا ذکر بھی پہلے کہنے لگے اچھا اے تے پہچان دے اے پیراں وچ بیٹھن والا کون ہے کہندے اینو صدیق کہندے نے اینو ابو بکر صدیق کہندے نے پھر میں کیا تو مننے نہ مننے یہودی منی بیٹھا جے اے کارے چنڈے والا بے ایمان مننے نہ مننے رو رو کے پیٹدا رہے لیکن خدا دی قسم او کافر پہلے مان گیا کہنے لگیا میریاں کتاباں کہندیاں اے آخری نبی ہے اور پیر پکڑ کے بیٹھن والا خلیفہ بلا فصل ہے نعرہ تکبیر شان مصطفیٰ رفت مصطفیٰ بلندی مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ رحمت صدیق اکبر خلافت بلا فصل جناب صدیق اکبر نعرہ تکبیر اللہ اکبر
اور بدر عالم میٹھے رحمت اللہ علیہ نے جب لکھیا فرمایا امام بخاری نے اپنی تاریخ کے اندر لکھیا فرمایا ہونا جو ایک بندہ کہنے لگیا اگر واقعی یہ دے نا کہ آخری نبی ہے اس تو بعد کو نبی آنا میں کہ دو میں گلہ پہلیاں کتاباں صاف کی تھی کھڑیاں تو آدھا وہ بند ہو گیا ایک جڑا کہندہ صدیق پہلا خلیفہ نہیں اونی زبان بھی بند ہو گئی جڑا کہندہ میرا نبی آخری نبی نہیں اونی زبان بھی بند ہو گئی علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الخصائص کبریٰ جلد اول فرمایا کہ میرے محبوب علیہ السلام دا تذکرہ کرو تو میرے محبوب نے صحابہ دا تذکرہ کرو تو میرے محبوب علیہ السلام نے فرمایا لما اُرِجَ بِی جس ویلے مینوں معراج کروایا گیا میں آسمانہ دے گیا ورائیتہ مکتوبا علی ساق العرش ایتہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ایتہ بعلی فرمایا میں جدو معراج دے گیا میں عرش معلی تے لکھیا ویکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ اگلے پاسے علی دا نام ویکھیا حضرت انس فرماندے میرے محبوب نے فرمایا جس ویلے مینوں معراج کروایا گیا معراج میں سجنا ایویں گلاں کردا نہیں جے رب توفیق دے وے جا کے خصائص کبریٰ عربی تک لے حوالہ موجود ہوے گا فرمایا جدوں مینوں معراج کروایا میں ویکھیا عرش تے لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ ابو بکر صدیق عمر الفاروق عثمان ذوالنورین فرمایا جے میں محمد دا نام عرشاں تے موجود اینے میرے مصطفیٰ دے صحابہ دا نام بھی عرشاں تے موجود اور مولانا جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اسے کتاب اندر ایک واقعہ لکھ دیں فرمایا حضرت ابو الحسن علی بن عبداللہ الحاشمی رحمت اللہ علیہ فرماتے دخلت فی بلاد الہند میں ہندوستان دے شہران دے اندر گیا میں سیر کردا میں چلدا ایک بستی دے اندر گیا توجہ میرے وال میں بستی دے اندر گیا میں دیکھیا کہ پھول بڑے سونے ہے دے رنگ دے کالے پر خوشبو بڑی پیاری جے فرمایا جدو میں پھلاں دے گول گیا میں پھلاں دیاں پتیاں وال تکیا پھل کالین لیکن پھلاں دیاں پتیاں دے سفید رنگ دے نال لا الہ الا اللہ محمد رسول اللہ ابو بکر صدیق عمر الفاروق فرمایا پھلاں دیاں پتیاں دے لکھیا ویکھیا میں سوچیا کوئی عاشق گزریا تے دیکھ گیا لیکن فرمایا میں چلدا ایک ڈوڈی دے کول گیا جیڑی ڈوڈی ہجے کھلی نہیں جیڑیاں پتیاں ہلے نکلیاں نہیں فرمایا میں ڈوڈی نو توڑیا میں ڈوڈی نو ہاتھ دے نال توڑیا جدوں میں ڈوڈی ٹوٹی جے ایک ایک پتی تے ایو محمد دا نام بھی لکھیا محمد دے صحابہ دا نام بھی لکھیا میرا کیتا سی تمہید دے اندر کہ ہر بندے دا ذکر ہوتا اودیان تو بولو اودیان تو بعد لیکن میرے مصطفیٰ دا ذکر بھی پہلے موجود سی اور میرے مصطفیٰ دے صحابہ دا ذکر بھی پہلے موجود سی اور میرے مصطفیٰ دا ذکر تو اگر بندہ کتاباں دا مطالعہ کرتا جائے نا کتاباں دا مطالعہ کرے بندہ اس نتیجے تے پہنچدا جدوں کچھ بھی نہیں سی یا رب دی ذات سی یا رب دے علم دے اندر محمد دی ذات سی صلی اللہ علیہ وسلم حضرت آدم علیہ السلام بیٹھے کون اپنے پتر شیش نو کہن لگے پتر انتا خلیفہ دی من بعدی میرے تو بعد میرا خلیفہ تو ہے میرے تو بعد میرا خلیفہ
پھر تو بعد انہوں سدھے کما دے تو لانا جے کلما ذکرت اللہ فاذکر الی جنبہ اسم محمد جدوں بھی رب دا ذکر کرے نال محمد دا ذکر ضرور کرے جدوں بھی رب دا ذکر کرے نال جدوں بھی رب دا ذکر کرے نال اچھی بولو جڑے کہندے رب رب بھی کردے محمد محمد نہیں میں کہ ساڈا تے سجنا کام ہی ہے دے اسی تے کہندے دو ہی نام سی یا رب دا نام سی یا مصطفیٰ دا نام سی صلی اللہ علیہ وسلم فرمایا جدوں بھی ذکر کرے رب دا تے نال ذکر کرے محمد دا ابا جی امام محمد اے محمد کون ہے فرمایا پتر جدو رب نے میرے اندر روح پائی میں عرش معلا تے بیٹھیا لا الہ اچھی بول لا الہ الا اللہ محمد الرسول اللہ میں دیکھیا عرش دے کلمہ لکھیا میں دیکھیا حوراں دے سینیاں دے محمد دا نام لکھیا میں دیکھیا فرشتیاں دیا اکھیاں دے درمیان محمد دا نام لکھیا بلکہ فرمایا کہ تفتو بھی الی السماء فی السماوات بلکہ مینوں رب نے آسماناں دے سیر کروائی میں جس جگہ تے بھی فرشتیاں دی ٹولی نو ویکھیا یا رب دا ذکر کر رہی تھی یا رب دے محبوب محمد دا ذکر کر رہی تھی پھر میں کیوں نہ کہاں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سوہنیا تیرے نے تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سوہنیا تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں عاشقاں دے سینے وچ ویکھیا دین وچ ویکھیا قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں اللہ دے قرآن وچ ویکھیا سب آیتاں تیریاں شاناں چرچے تیرے نے سوہنیا تیرے نے گھراں وچ ویکھیا مزاراں وچ ویکھیا اساں تینوں تیرے سونے یاراں وچ ویکھیا گھراں وچ ویکھیا مزاراں وچ ویکھیا اساں تینوں تیرے سونے یاراں وچ ویکھیا پھلاں وچ ویکھیا بہاراں وچ ویکھیا اساں تینوں باغاں دی بہاراں وچ ویکھیا باغاں دی مست بہاراں چرچے تیرے نے سوہنیا تیرے نے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے